جناب حضرت مولانا عبدالستار انجم صاحب بھی بڑا پیارا خطاب فرما رہے سن، اور میرے بعد بھی جماعت عظیم مبلغ اسلام حضرت مولانا سمیع اللہ ساجد صاحب اور خطیب ابن خطیب حضرت مولانا قاری عبدالرحمن صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ رات گئے تک جامع اور تفصیلی انشاءاللہ خطاب فرمان گے۔ میں آکھیا چلو میں سفر تو تھکا ذرا آیا، میں نماز میں سوچدا ہاں پہ آتا ہی ہاتھ وچ کہ مینوں واری لب جائے نا تے او انہاں دی تھوڑی جی ٹھل مس وچ پائی بعد ساڈا دا لگ گیا۔ چلو میرا جمعے تو بعد اکثر جمعے والے دن سارے علماء یہ بھی دس دن پہ ماشاءاللہ سیال کوٹوں آئے تے جمعے والے دن خطیب تے آکھے تھکے ہوندے نے تے آہو حال نالوں زیادہ زور لگدا ہے چاچا جی حاجی صاحب حال نالوں زیادہ قاری عبدالحنان صاحب نوں پوچھو تلاوت کریے تے سارے جسم دا زور لگدا ہے، تقریر کریے تے پھپھڑے کی اندر ہر شے ہلدی، زور تے اکثر لگدا ہے نا جی۔ وہ ایک گل ایک وکھری ہے، حاجی میں حاجی صاحب نے آکھیا ہے تقریر کردیاں تے کہن لگے ماشاءاللہ جی بڑی تقریر ہوئی ہے۔ ایک بابا جی سے انہوں نے آکھیا بھی اسی بھی تو سبحان اللہ دے رہے ہیں نا۔ اللہ پاک تہاڈیاں یہ محبتاں قبول فرمائے۔ مغرب تو بعد میری وارث پورا محلہ فیصل آباد تقریر سی، اللہ نے اتھوں ایتھے پہنچایا۔ ہن تسی نا ذرا توجہ دے نال دل لا کے تھوڑے جے وقت واسطے میں گفتگو کرنی ہے، پھر انشاءاللہ تسی جامع تفصیلی خطاب سنو گے۔ جے تسی برا نہ محسوس کرو تے سامنے آؤ، ہاں سانو جو ہے پاسے ویکھنا پیندا پائی بات بہت اہمیت دے حامل نے۔ انہاں دناں وچ کوئی روزے رکھ رہا ہے، کوئی ذکر کر رہا ہے، کوئی سخاوت کر رہا ہے، اللہ دے ہاں انہاں عملاں دی بڑی اہمیت ہے۔ اور اتوار دا دن 9 ذی الحج دا دن او ایک دن دا روزہ میرے پاک نبی نے فرمایا جڑا ایک دن دا روزہ رکھے گا مینوں امید ہے اللہ او دے 2 سال دے گناہ معاف کر دے۔ سبحان اللہ، رکھو گے روزہ جی انشاءاللہ۔ جتھوں تک بھی میری آواز آ رہی ہے نا، آپ باہر بندوقاں والے بیلی بھی روزہ رکھن، دوسرے بھی میریاں معزز خواتین گھراں دے اندر یہ بھی سارے 9 ذی الحج دا روزہ رکھو، اور پھر زیادہ تو زیادہ انہاں دناں وچ ذکر کرو۔ اے دن بڑی اہمیت دے حامل نے۔ بہرحال اج دا یہ پروگرام جس واسطے رکھیا گیا ہے کہ بزرگ بھائی عباس صاحب دے والد حاجی محمد گوندل صاحب رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر تے رحمتہ نازل فرمائے۔ اور بھی جڑے دوست احباب انہاں دی والدہ اور انہاں دے عزیز و اقربا ڈیرے تو اور پورے اس علاقے تو جننے بھی لوگ فوت ہو گئے نے، اللہ اے جلسہ انہاں سارے دی مغفرت دا اللہ سبب بنائے۔ اور جنہاں نے اہتمام کیتا ہے، انتظام کیتا ہے، تسی تشریف لے آئے ہو اور ساڈا حاضر ہونا اللہ قبول فرمائے۔ حضرت ابراہیم علیہ السلام دے بارے تسی سن رہے سو، میں بھی تھوڑی جی گفتگو انہاں دے بارے کرنا چاہنا کہ حج کریے تے نا آوندا ہے ابراہیم علیہ السلام دا، کہ جی حج ابراہیم علیہ السلام دیاں اداواں دا نا ہے، حضرت اسماعیل علیہ السلام دیاں وفاواں دا نا ہے، تے جے بیت اللہ بنان دی واری آئی تے پھر کیدا نا آیا؟ اچھی بولو کیدا؟ ابراہیم علیہ السلام۔ جے پتر نو تے بیوی نو آکھیا جنگل میں چھاڑیو تے پھر بھی نام کیدا آیا؟ ابراہیم علیہ السلام۔ جے جناب اپنی قوم نو یا اپنے باپ نو مخاطب کیتا ہے تے پھر بھی نہ آیا تے کیدا؟ ابراہیم علیہ السلام۔ جے بتاں دے چھوڑے لا کے تے تونا لا کے تے وکھرے وکھرے کر دیتے نے تے پھر بھی نہ آیا تے ابراہیم علیہ السلام۔ اور اگر قربانی دا مسئلہ آیا تے پھر بھی ابراہیم علیہ السلام۔ جناب جے سب تو بڑی قربانی اپنے پتر دی گردن تے چھری چلائیے تے پھر بھی کیدا نہ آیا؟ ابراہیم علیہ السلام۔ کنے پرگزیدہ پیغمبر، کنی عظمت والے، اللہ نے قرآن میں انہاں دا بڑا ذکر فرمایا۔
اور آؤ بخاری شریف دی حدیث سن کے نا پھر میں بات کا آغاز کرنا. اللہ دے پاک نبی جناب محمد سارے ذرا ذرا گج کے کہو صلی اللہ علیہ وسلم. تسی ایک دفعہ درود پڑھو گے اللہ سونا 10 بار تواڈے تے رحمتاں نازل کرے. اور تسی جویں جویں سونے نبی تے درود پڑھدے جاؤ گے الحمدللہ جدوں جلسہ ختم ہوئے گا اللہ تواڈے گناہ بھی معاف کر دے گا اور تسی اپنی چولیاں رب دی رحمتاں نال بھر کے لے کے جاؤ گے انشاءاللہ. محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا انکم محشورون الی اللہ. او لوگو قیامت والے دن اللہ دے سامنے جدوں جانا ہے تسی تے ننگے بدن ہوو گے, ننگے جسم ہوو گے, بے ختنے ہوو گے. اللہ دے سامنے جدوں پیش ہونا ہے ننگے جسم, ننگے پاؤں, ننگے بے ختنے. اللہ نے اللہ دے پاک نبی نے اس حدیث مبارک دے اندر قرآن دی آیت کوٹ فرمائی کما بدأنا اول خلق نعیدہ وعدن علینا انا کننا فاعلین ثم ان اول من یقصا یوم القیامت ابراہیم. فرمایا جدوں سارے ننگے ہون گے قیامت والے دن اور جویں تسی دنیا تے ننگے آئے ایویں قیامت والے دن رب دے سامنے ننگے بدن, ننگے پاؤں بے ختنے آؤ گے. اور فرمایا جویں تسی دنیا تے آئے ایویں رب دے سامنے جاؤ گے. اور قیامت والے دن سب تو پہلے میدان معاشر میں جڑا لباس پہنایا جائے گا ابراہیم علیہ السلام نو پہنایا جائے گا. کتنی عظمت والے اصل وچ انہاں نے انتہا کر دیتی اللہ دیاں صفتاں کرن دی, اللہ دیاں تعریفاں کرن دی. اللہ پاک نے بھی قرآن مجید دے اندر فرمایا ان ابراہیم کان امہ. او لوگو میرا ابراہیم کلئی جماعت, سبحان اللہ, کلئی جماعت نے. اور قانتا للہ حنیفا, جنہیں کوئی بندہ اپنے بچیاں دیاں صفتاں کردا ہویا آندا جی میرا بچہ بڑا ہی فرما بردار ہے, میرا بڑے آکھے لگدا ہے, ایویں اللہ پاک ابراہیم دیاں تعریفاں قرآن دے اندر فرما رہے نے. حق تعالیٰ نے فرمایا قانتا للہ حنیفا. او لوگو میرا ابراہیم میرا بڑا ہی فرما بردار, میرا ابراہیم میرا بڑا ہی تابعدار, میرا ابراہیم میرا بڑا ہی میری اطاعت کرنے والا. اور اگے فرمایا وَلَمْ يَكُ مِنَ الْمُشْرِكِينَ. او لوگو میرا ابراہیم مشرکاں وچوں نہیں. اور اگے فرمایا رب صفتاں کر رہے ہیں شاکر لانعمی. او لوگو میرا ابراہیم جیڑا اپنے رب دیاں نعمتاں دا شکریہ ادا کرنے والا ہے, کیونکہ نہ شکرا بندہ رب نو چنگا لگدا جیڑا کہ ہر ویلے مارے گئے لٹے گئے شے ہی کوئی نہیں رہ گئی, سب کچھ ہون دے باوجود آکھے شے ہی کوئی نہیں. ایہو جہا بندہ نہ رب نو چنگا لگدا ہے نہ رب دے بندیاں نو چنگا لگدا ہے. فرمایا شاکر لانعمی, اللہ پاک دیاں نعمتاں دا شکریہ ادا کرنے والا. او قربانی کرنے والے ہو وچھے تے ایک چھترے تے بکرے خریدن والے ہو ابراہیم دی سیرت دا مطالعہ کرو, کیونکہ جڑا نشکرا ہے او اپنی قربانی تے ذرا غور کرے, ذرا او سیرت ابراہیم دا مطالعہ کرے کہ ابراہیم علیہ السلام اللہ دے تابعدار بھی سن, اللہ سانو بھی اپنا تابعدار بنائے. ابراہیم علیہ السلام مشرک نہیں سن, اللہ سانو بھی شرک کو بچائے. ابراہیم علیہ السلام اللہ دیاں نعمتاں دا شکریہ ادا کرنے والے, اللہ سانو بھی شکریہ ادا کرنے والا بنائے. اور جدوں اینیاں گلاں ہو گئیاں نا کہ اللہ دا بڑا شکر کرنے والے, ہن اللہ تحفہ دین لگا ہے, اللہ پاک اعزاز دین لگا ہے. فرمایا اجتباہ
سورہ النحل 14واں پارا ترجمے والا قرآن لے کے پڑھ لینا. فرمایا اجتباہ، اللہ پاک فرما دے نے پھر اساں ابراہیم نو سارے وچوں چن لیا. سبحان اللہ. اساں انہاں دا انتخاب فرمایا، اساں انہاں نو پسند کر لیا. پسند کر کے نا وہداہ الی صراط مستقیم، اساں پھر انہاں نو سیدھا رستہ عطا فرما دیتا. اور اگے فرمایا وآتیناہ فی الدنیا حسنہ، اساں انہاں نو دنیا وچ بھی خیر عطا فرمائی. وانہ فی الآخرۃ لمن الصالحین، تے آخرت نو بھی ابراہیم نیکوکاراں دے نال ہون گے. اور اگے فرمایا ثم اوحینا الیک، اللہ دا قرآن، اللہ تیرے قرآن دی عظمت تو قربان جا. ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین. فرمایا لوگو اساں اپنے پیارے نبی نو وہی فرمائی کہ تساں بھی تابعداری کرنی ہے تے دین ابراہیم دی کرنی ہے، کیونکہ وہ مشرکاں وچوں. ہن اے جڑا تساں مقام سنیا نا، اے دے وچ اللہ ابراہیم دی عظمت بیان فرما رہا ہے. ہن آؤ او تانوں مقام سناواں جدے وچ ابراہیم اللہ دی شان بیان فرما رہا ہے. سبحان اللہ. وہ امر دا سیغہ حکم اللہ نے قرآن چ فرمایا ہے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاہِيمَ، اے میرے محبوب، اے مزمل مدثر دی کملی والے، اے میرے سونے محبوبہ، قرآن وچ ابراہیم دا واقعہ تے انہاں نو سناؤ. ہن جڑا کہہ رہا ہے وہ کنی عظمت والا ہے. تے جس کتاب قرآن وچ اور اس جیسی کتاب دنیا تے کوئی نہیں، تے جڑے پیغمبر نو کیا جا رہا ہے اس پیغمبر جیسا دنیا تے کوئی پیغمبر بھی اینی عظمت والا. فرمایا میرے محبوب انہاں نو ابراہیم علیہ السلام دا واقعہ تے سناؤ. ہن اللہ دے پاک نبی نے سنایا. واقعہ کی ہے؟ اذ قال لأبيه وقومه ما تعبدون قالوا نعبد أصناما فنظل لها عاكفين قال هل يسمعونكم إذ تدعون أو ينفعونكم أو يضرون. آخیا کہ وہ ویلا تے یاد کرو جدو ابراہیم اپنے باپ تے اپنی قوم نو یہ کہہ رہے سن اور تسی کنہ دی پوجا کر دیو، اے کون ہے جنہ دی اطاعت کر دیو، جنہ دی پوجا کر دیو. انہاں آکھیا اسی تے بتاں دی پوجا تے انہاں تے مجاور بن کے بیٹھے ہوئے ہیں. ابراہیم علیہ السلام نے جھٹکے جواز دے نال بڑی سادہ جی گفتگو دے نال فرمایا حل یسمعونکم، حل یسمعونکم. سورہ شعراء 19 پارا جتھوں تک بھی آواز آ رہی ہے قرآن کھول کے تے تسلی کر لو. ابراہیم علیہ السلام نے پوچھا اور جنہاں نو تسی پکار دیو تہاڈی سن دے نے؟ اور اے جڑے پتھر دیاں مورتیاں نے، اے جڑے پتل تے تانبے دے خدا نے، اے جڑے معبود نے معبوداں نے